اپنی بہنا تے ظلم دیاں داستانہ نہ چھڑیا کر، انج نہ کیا کر۔ تو میری بہنے اگر میرے گھر بے جانا چاہنی ہے فلاں جگہ میرے نام کروا دے۔ نہیں ویرا، انج تے بزنس مین کریا کر دینے، انج تے سیاستدان کریا کر دینے۔ میں تینو آ دیتا تے تو مینو آ دے دے۔ نہیں ویر جی، بہنا تے خرچ کریں گا، اللہ پاک تیرے مال وچ برکتاں پائے گا۔ فَأَنفَقَ عَلَيْهِنَّ، اپنیاں بیٹیاں تے بھی خرچ کریا کر۔ ماں باپ آئے بیٹھے ہو، آج میں تانوں آج دے جمعے وچ پیغامے بھی دے دیاں، اپنیاں بیٹیاں تے بھی ظلم نہ کریا کر۔ اللہ رزق دی اللہ پاک نے دینا ہے، اپنیاں بیٹیاں دا حق نہ کھایا کر، انہاں تے ظلم نہ کریا کر۔ انج بھی نہ کریا کر کہ ساری جائیداد بیٹیاں نو وانڈ کے تے بیٹیاں نو ویسے ہی چھڑ کے چلا جائیں، انج کدی نہ کری۔ اللہ جان دے دکھ سکھ اندر کام آندیاں تے بیٹیاں کام آندیاں نے۔ میں جناب اے نہیں کہندا کہ بیٹیاں نال پیار نہ کریا کر، ویر جی تو رج کے پیار کر پتراں دے نال، لیکن جو دکھ بیٹیاں وانڈ دیاں نے بیٹے نہیں وانڈ سکدے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّ اللَّهَ عَلِيمٌ قَدِيرٌ۔ کوئی انج دی نگری دس مینوں جتھے زندگی دا اعتبار ہوئے، جتھے لوگ منافق نہ ہون تے جتھے ہر کوئی مخلص یار ہوئے، تے جتھے حسد تو خالی لوگ ہون، جتھے پیار دے بدلے پیار ہوئے، تے چھڑ عمر انج دے وطنانو جتھے بندہ بندہ بیکار ہوئے۔ مختصر
حمد و صلاۃ تو بعد عزیز بھائیو، اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جن دی توفیق خاص نال اسی اللہ دے گھر اندر اج پھر جمع ہوئے ہاں۔ جمعۃ المبارک دی غرض نال میں دعا کرنا اللہ تواڈے تمام ویراں دا ایک ایک منٹ دا بیٹھنا قبول فرمائے، اور میں یہ بھی دعا کرنا جتنے تسی میرے بھائی بزرگ دوست آئے بیٹھے ہو، ماما بہنا، اللہ تمام دیاں پریشانیاں دور فرمائے۔ میرے محترم بھائیو، اولاد اللہ پاک دی بہت بڑی نعمت بھی ہے اور اولاد بہت بڑا فتنہ بھی ہے۔ اولاد نو رحمت بنان اندر بھی رحمت بنانا، انہوں اچھا بنانا، یہ بھی ماں باپ دے واس اندر ہے، اور اولاد نو باعث فتنہ بنانا یہ بھی ماں باپ دے واس اندر ہے۔ ان دی وجہ یہ ہے کہ اگر اولاد دی تربیت قرآن و حدیث سے مطابق کرو گے تو تہاڈی اولاد تہاڈے واسطے رحمت بنے گی، اور اگر لاوارث کر کے چھوڑ دیو گے، خبر گیری نہیں کرو گے، تو ایک وقت آئے گا اولاد تہاڈے واسطے فتنہ بھی بن سکتی ہے۔ بلکہ اولاد انسان واسطے باعث عزت بھی ہے۔ کئی بندے اولاد وال ویکھ کے ہی ماں باپ نو پہچان لیندے نے، دنا بندے وہ اولاد وال ویکھ کے ہی حساب لگا لیندے نے کہ ان دے ماں باپ کڈے چنگے نے۔ ہن ماں نے جو اپنے بیٹے نو صاف کپڑے پائے، نہلایا، کپڑے پہنا کے، تو جدو بچہ باہر جان لگا نا تو ماں نے پوچھا بھی بیٹا کدھر چلے ہیں؟ تو بیٹا کہندا ہے کہ میں کھیڈن چلے آواں۔ تو ماں کہندی ہے پتر کپڑیاں دا خیال کریں، تو جے تینوں کو وڈا بندہ کو بزرگ ملے تو انہوں سلام آکھی۔ ہن بچہ باہر آیا، کھیڑدا پیا ہے، کپڑیاں دی سمیڑ کے بیندا ہے، تے جے کو بابا گزردا ہے تے جلدی جلدی اگو آ کے تے کہندا بابا جی السلام علیکم، تے بابا نالے سلام دا جواب دیندا ہے تے نالے سر تے ہاتھ پھیر کے کہندا ہے بھی کسے چنگی ماں دا پتر ہے۔ ہن تسی ایمان نال دسو بھی اس بابے نے چنگی ماں ویکھی ہے؟ انہوں کنے دسیا بھی اندے جمن والی چنگی ہے؟ ان دی تربیت نے دسیا کہ ایڈی چنگی تربیت کرنے والی کوئی چنگی ماں ہی ہو سکتی۔ تو میرے محترم بھائیو، اس بات سے میں آکھیا کہ اولاد نعمت بھی ہے، فتنہ بھی ہے، لیکن 50% جڑا ان دی اندر کردار والدین دا ہے، باقی کچھ تقدیر دے معاملات بھی ہوندے نے۔ بعض اوقات بندہ چنگی تربیت بھی کردا ہے، چنگا کھلاندا ہے، چنگا پہناندا ہے، لیکن اولاد پھر نافرمان ہوندی۔ لیکن انسان نو کوشش کرنی چاہیے کہ اپنی اولاد دی تربیت اچھی تو اچھی کرے، تاکہ اولاد ساڑھے واسطے رحمت بڑھے۔ تو آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں اولاد دی جس قسم تے گفتگو کرنی ہے ان دا نام ہے بیٹی۔ بیٹی دی عظمت تے، بیٹی دے مقام تے۔ لیکن افسوس اس بات تے ہے کہ 1400 سال دا عرصہ گزر گیا، قرآن بھی آیا، نبی پاک دا فرمان بھی آیا، لیکن جیڑیاں جہالتاں اس دور اندر سن اج بھی پائیاں جاندیاں نے۔
ਉਦੋਂ ਵੀ ਲੋਕ ਬੇਟੀ ਨੂੰ ਨਹੂਸਤ ਸਮਝਦੇ ਸਨ ਤੇ ਕਈ ਬੰਦੇ ਅੱਜ ਵੀ ਬੇਟੀ ਨੂੰ ਮਾਦਅੱਲਾ ਨਹੂਸਤ ਸਮਝਦੇ ਨੇ। ਕਈ ਡਾਇਰੈਕਟ ਸਮਝਦੇ ਨੇ, ਕਈ ਇਨਡਾਇਰੈਕਟ ਸਮਝਦੇ ਨੇ। تو آج انشاءاللہ انہاں ساریاں باتاں دا ذکر ہوئے گا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئے درود نو پیار نال محبت نال ذوق نال پڑھ لو۔ میں آج پھر دعا کرنا اللہ جڑا تیرے محبوب تے درود پڑھے ایسے سال اپنے مکے بھی بلا لے مدینے بھی بلا لے۔ اچھی آنکھو آمین۔ اللہ اللہ محبت دی گال کریے پھر اگے انشاءاللہ موضوع چلانے آپ۔ اللہ اللہ زمین سج گئی تے آسمان سج گئے، آقا میرے آئے تے جہان سج گئے۔ زمین سج گئی تے آسمان سج گئے، آقا میرے آئے تے جہان سج گئے، آقا میرے آئے تے جہان سج گئے۔ پتھر بھی کلمہ پڑھ گئے، شجر بھی جھک گئے، ظلمتاں جہالتاں دے راج مک گئے۔ پتھر بھی کلمہ پڑھ گئے، شجر بھی جھک گئے، ظلمتاں جہالتاں دے راج مک گئے۔ رب دی سوں دلاں دے وچ ایمان سج گئے، آقا میرے آئے تے جہان سج گئے۔ زمین سج گئی تے آسمان سج گئے، کملی والے آئے تے جہان سج گئے۔ ابو ایوب ماڑا سی نصیباں دی سی گل، کملی والا آگیا غریباں دے سی ول۔ ابو ایوب ماڑا سی نصیباں دی سی گل، کملی والا آگیا غریباں دے سی ول۔ پہلی باری جگ تے مہمان سج گئے، کملی والے آئے تے جہان سج گئے۔ ہون درود پڑھو گے انشاءاللہ۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے۔ فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّ اللَّهَ عَلِيمٌ قدیر۔ فرمایا کائنات دے لوگو، آواز کھچ رہا ہے، آواز جڑی نا۔ فرمایا للہ ملک السماوات والارض، زمین و آسمان دی بادشاہت اللہ دے ہاتھ دے اندرے۔ زمینہ دا مالک بھی اللہ، آسمانہ دا مالک بھی اللہ، ہواواں دا مالک بھی اللہ، تے شفاواں دا مالک بھی اللہ۔ یخلق ما یشاء،
فرمایا کائنات دے لوگو پوری کائنات دا نظام اللہ پاک دے ہاتھ اندرے یخلق ما یشاء جو چاہے زمین دے اندر پیدا کر دے وے جو چاہے آسمان دے اندر پیدا کر دے وے جو چاہے ماں دے بدن دے وچ پیدا کر دے وے فرمایا یہب لمن یشاء اناسا اللہ چاہے تے بیٹیاں ہی بیٹیاں پیدا کر دے وے وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ اللہ چاہے تے بیٹے ہی بیٹے عطا کر دے وے او یزوجہم ذکرانا و اناسا اللہ چاہے ترلا ملا کے دے دے وے وَيَجْعَلُ مَن يَشَاءُ حَكِیمًا اللہ چاہے تے کچھ بھی نہ دے وے اے مردیاں مالک دیاں ایک بہت بڑے اللہ دے ولی گزرے نے مولانا شاہ عبدالغنی رحمت اللہ علیہ کاموں کی دے اندر جمعہ پڑھایا کر دے سان تے انج خطاب کر دے پہنے جی میں تقریر کر رہا تے اولاد کوئی نہیں نہ بیٹا ہے نہ بیٹی ہے تے یہی عید پڑھ دے پہنے فرمان دینے یہب لمن یشاء اناسا اللہ جنو چاہے بیٹیاں ہی بیٹیاں عطا کر دے وے انج سجے نظر ماری ایک انج دا بندہ نظر آیا جنو اللہ پاک نے بیٹیاں ہی بیٹیاں دیتیاں سان فرما دینے جے ویکھنا چاندے ہو ایس بندے والے ویکھ لاؤ اللہ پاک نے بیٹیاں ہی بیٹیاں عطا فرمائیاں وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ اللہ چاہے تے بیٹے ہی بیٹے عطا کر دے وے انج کھبے نظر ماری ایک انج دا بندہ نظر آیا جن دے کل بیٹے ہی بیٹے سان فرماندے نے جے ویکھنا دے ایس بندے والے ویکھ لاؤ اللہ پاک نے نو بیٹے ہی بیٹے عطا فرمائے نے او یزوجہم ذکرانا و اناسا اللہ چاہے تے تیاں تے پتر لا کے دے دے وے فرماندے نے تسی کنے بندے بیٹھے ہو کئیاں نو اللہ پاک نے بیٹے بھی عطا فرمائے کئیاں نو بیٹیاں بھی عطا فرمائیاں وَيَجْعَلُ مَن يَشَاءُ حَكِیمًا تے اللہ جنو چاہے کچھ بھی نہ دے وے جے ویکھنا چاندے ہو تے شاہ عبدالغنی نو ویکھ لاؤ فرمایا میرے وال ویکھ لاؤ وَيَجْعَلُ مَن يَشَاءُ حَكِیمًا اللہ پاک نے مینو بیٹی بھی نہیں دیتی میرے کل پتر بھی کوئی نہیں اے مرضیاں کندیاں نے اللہ پاک دیاں اللہ اکبر اللہ بیٹیاں دے وے تامی مردیاں والا بیٹے دے وے تامی مردیاں والا کچھ بھی نہ دے وے تامی مردیاں والا اللہ اللہ تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھ دا تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھ دا قرآن واقعات دسے کھول کھولنے سارے اختیار میرے اللہ کھولنے اوہ بندیا تو رب نالو ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ موتی تیرے گول گول نے سارے اختیار میرے اللہ کھولنے اللہ اکبر اللہ اے ہن ایت تے غور کرنا اللہ پاک نے پہلے بیٹی دا ذکر فرمایا یہب لمن یشاء اناسا پھر بیٹیاں دا ذکر فرمایا یعنی پہلے بیٹی دا پھر بیٹیاں دا ذکر فرمایا حضرت علامہ ابن قیم رحمت اللہ علیہ فرما دینے جڑے زمانے جاہلیت دے
लोग सन वो बेटी नू पिछे रखिया करदे सन। जायदाद तकसीम करनी है बेटी सब तो पिछे, बेटे नू प्यार करया करदे सन। हर कम दे अंदर बेटा सब तो अगे। अल्लाह पाक ने ज़माने जहलियत दे अंदर लोग बेटी नू पिछे रखिया करदे सन। अल्लाह ने बेटी नू अगे कर छड़िया, लोग बेटी नू मुअख्खर करदे सन। अल्लाह ने मुकद्दम कर दिता, लोग बेटी नू ना पसंद करदे सन। अल्लाह पाक ने बेटी नू इज्जत दे छड़ी। ओए ज़माने जहलियत दे लोग बेटी नू ज़हमत समझदे सन, अल्लाह ने बेटी नू रहमत बना छड़िया है। अल्लाहु अकबर। अल्लाह तवज्जो रखना जरा, गौर कर दे जाना। अल्लाह अज भी साडे माशरे अंदर ये जहालत मौजूद है। पहली ते गल शादी हो जाए ना, मियाँ बीवी का निकाह होया, अल्लाह पाक ने रहमतां कर दित्तियां, अल्लाह पाक ने औरत का पाँव भारी कर दिता। उम्मीद लग गई, हुण पूरे घर विच रट्टा चल पिया। सस कहंदी है मैनू ते बेटा ही चाहिदा है, खामंद कहंदा है मैनू ते पुत्र ही चाहिदा है, नंदा कहंदियां ने सानू ते बेटा ही चाहिदा है, बेटी सानू पसंद ही कोई नहीं। वो मां बेचारी परेशान हो जाती है, डिप्रैशन का शिकार हो जाती है भी ऐ भी कहंदा बेटा, खामंद भी कहंदा पुत्र लेना है, सस भी कहंदी बेटा चाहिदा है। वो फिर बेचारी परेशान हो जाती है। जे बेटी आ गई तो किते क्यामत ही बर्पा ना हो जाए। फिर शैतान दा वार चलदा है, फिर आके एक फतवा दे दिए नी फलाना बाबा टाली वाला बाबा उनके कुल जाएंगी तेनू बेटा लब जाएगा। फिर वो चक्कर लगा दिए, कदी इंदे कुल जा रही है, कदी उनके कुल जा रही है, ईमान भी जा रहा है, इज्जत भी जा रही है, दौलत भी जा रही है। फर्क की पै गया है, गल की है वजह असी सारे बनने आ, सस साहिबा बन दिए, उनके ससुराल वाले बनते ने, क्योंकि सारिया ने रट लगाई है सानू ते बेटा ही चाहिए है, बेटी ते सानू पसंद ही कोई नहीं। अफसोस की बात है अज 14 सदियां गुजर गई, नबी पाक दा दीन आया लेकिन जहालत अज भी नहीं मुकी। अल्लाह अकबर। अल्लाह हालांकि इंज नहीं करना चाहिए, अल्लाह के सामने दुआ करनी चाहिए। अल्लाह सोनिया जे तू बेटा देवें तावी तेरिया मर्जियां, जे बेटी देवें तावी तेरिया मर्जियां। अल्लाह अकबर। अल्लाह तवज्जो रखना जरा, एक दूसरा मुकाम सुनिए अल्लाह दे कुरान दा। अल्लाह अकबर। अल्लाह तवज्जो रखना जरा, गौर कर दे जाना। अल्लाह फरमाते ने ज़बान जहलीयत के अंदर जदों लोगों को खुश खबरी दी जाती कि तेरे घर अंदर बेटी होने वाली है, या अल्लाह पाक ने तेनू बेटी दा बाप बना छड़िया है, ते की बनदा ज़ल्ला वजहू, उनके मत्थे ते तेवड़ पै जांदे, बड़ा परेशान हो जांदा ते लोकां कोलों छुपदा फिरदा। लोग मैनू पुछ लैणगे मैं ते बेटी दा बाप बन चुकिया वां, अगर मैं बेटी नू इंजी रखांगा ते जलील होवांगा। कुरान कहंदा आयुम सिकुहू अला हुनिन, दिल विच बात सोचदा अगर मैं बेटी नू जिंदा रखांगा ते मैं बड़ा जलील होवांगा। हम यदुसुहू फी तुराब, अगर मैं अपनी बेटी नू इंज ना करा कि जमीन दे विच दफन कर दियां। फैसला बादिया नबी पाक दी आन तो पहला फिर उन्हां दे दिल एडे सख्त हो जांदे, अपनी नन्नी जी पड़ी नू लैके जांदा जंगल बियाबान दे अंदर, उत्थे जाके गड़ा खो देंदा ते अपनी बेटी नू विच नप देंदा। बेटी चीखा मारदी, बेटी कुरलांदी, कहंदी बाबा मैं तेरे कोलों कुछ नहीं मंगदी, सिर्फ जिंदगी दी भीख मंगनी आ। बाबा मैं कुछ नहीं मंगदी, मैं ते सावां दी भीख मंगनी आ। लेकिन दिल सख्त हो
ہو جاندے پھر اللہ پاک نے میرے نبی تے قرآن نازل فرمایا پھر میرے نبی رحمت بن کے آئے فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک دی عدالت لگ جائے گی اللہ پاک انہاں چھوٹیاں چھوٹیاں بچیاں نو لے کے آن گے پوچھن گیاں ماں باپ دے کولوں سانو کیوں زندہ نپ دیتا گیا نبی کریم نے فرمایا نبی پاک فرما دینے ان اللہ حرم علیکم عقوق الامہات نبی پاک فرما دینے اللہ پاک نے تواڈے تے ماں باپ دیاں نافرمانیاں حرام کر دتیاں نے وَوَعْدَ الْبَنَاتِ وَوَعْدَ توجہ رکھیا جے وَوَعْدَ الْبَنَاتِ نبی پاک فرماندے نے بیٹیاں نو زندہ درگور کرنا بھی تواڈے تے حرام ہے بیٹیاں نو قتل کرنا بھی تواڈے تے حرام ہے فیصلہ بادیا کڈی عجیب گل نہیں پہ لگدی تسی آکھو گے او تے زمانے جہلیت دے لوگ سن اسی تے کم کدی نہیں کیتا میں تانوں دسنا وا اج بھی ساڈے معاشرے اندر ایک کم کیتا جاندا ہے زمانے جہلیت گزر گیا پڑھے لکھے لوگ آ گئے کالج پڑھے لوگ آ گئے یونیورسٹیاں کھل گئیاں نویں تو نویں لینگویج لوگ بولن لگ پے لیکن وائل ناکامی اج انداز ہو رہے بیٹیاں نو قتل کرن دا کل انداز ہو رسی اج طریقہ ہو رہے کل طریقہ ہو رسی اوے او دو جدو زمانہ جہلیت دی اندر پتہ لگدا بیٹی جم پیندی تے بیٹی نو زندہ درگور کیتا جاندا سی لیکن آج 4 مہینیاں تو بعد جدو الٹرا ساؤنڈ دے ذریعے پتہ لگدا ہے میرے گھر وچ دھی جمن والی ہے DNC کروائی جاندی ہے بچیاں دا قتل عام کیتا جا رہا ہے یاد رکھیے میرے محترم بھائیو جویں بیٹی تے جمن تو بعد زندہ درگور کرنا حرام ہے ایویں پتہ لگن تو بعد DNC کروانا بھی جرم ہے فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ جتھے کل قیامت والے دن مکے 4 مہینہ تو بعد پتہ چلے آپ میرے گھر وچ بیٹی ہون والی ہے تے جناب DNC کروا لئی بچہ ضائع کر دیتا گیا میرے محترم بھائیو یاد رکھیے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ کل قیامت دا دن ہوئے گا جتھے مکے دے کافر پکڑے جان گے اتھے DNC کروان والے بھی پکڑے جان گے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا غور کر دے جانا اللہ اکبر اللہ فرما دینے جدوں انہاں نو خوش خبری دیتی جاندی خوش خبری دیتی جاندی اللہ اکبر اللہ تے بیٹیاں نو جناب لے کے تے زندہ زمین وچ دفن کر دے دے اللہ اکبر اللہ بیٹیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی انہاں بے کس تے مظلوماں لئی سونا رحمت دی بہار آیا کل نبیاں دا سلطان آیا اللہ لوکی پوج دے پیسن قبرانو کوئی شجرانو کوئی حجرانو انہاں در در دیاں پجاریانو ایک در تے ہے سونا جو کانا آیا کل نبیاں دا سلطان آیا اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا غور کر دے جانا اللہ فرما دینے جدوں انہاں نو خوش خبری دیتی جاندی ایس گل تے ذرا غور کرے آجے اللہ پاک نے بیٹی دی ولادت نو خوش خبری آکھے ہے اللہ اے نہیں آکھیا جدوں انہاں نو بری خبر دیتی جاندی اوے تو پویں من تے پویں نہ مل اوے تو پویں نفرت کر تے پویں محبت کر اللہ پاک نے بیٹی نو خوش خبری
की आखिया है, अल्लाह पाक ने बेटी नू रहमत आखिया है। एक इमाम गुजरे ने अल्लाहु अकबर, उन्हां दा नाम है हजरत यकूब। हजरत इमाम मालिक दे दौर अंदर अल्लाह दे बंदे सन, अल्लाह दे वली सन। फरमाते ने अल्लाह पाक ने मैनू 7 बेटियां अता फरमाइयां, ते जदों भी मेरे घर अंदर बेटी होंदी ना हजरत इमाम मालिक आ जांदे, या के कहंदे ओ यार तैनू मुबारक होवे, अल्लाह पाक ने तैनू बेटी अता फरमाईए। ते नाल ज़बान चो फरमांदे अल अंबियाउ अबाउ बनात, परेशान नहीं होना, अंबिया भी नबियां दे बाप सन। मेरे नबी नू अल्लाह पाक ने 4 बेटियां अता फरमाइयां। सैयदना उम्मे कलसूम रज़ी अल्लाह तआला अन्हा बेटी मेरे मोहम्मद दी सल्लल्लाहु अलैहि वसल्लम, सैयदना ज़ैनब रज़ी अल्लाह तआला अन्हा बेटी मेरे मोहम्मद दी सल्लल्लाहु अलैहि वसल्लम, सैयदना रुकैया रज़ी अल्लाह तआला अन्हा बेटी मेरे मोहम्मद दी, सैयदना फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा बेटी मेरे मोहम्मद दी सल्लल्लाहु अलैहि वसल्लम। हजरत इमाम अल्लाह इब्ने कय्यम रहमतुल्लाह अलैह फरमाते ने ज़माने जहलियत दे लोग जदों बेटा जमदा ते बेटे दी वलादत ते मुबारकां दिया करदे सन, ते फरमाते ने जदों बेटी मर जांदी ते बेटी दे मर जान ते भी मुबारकां दिया करदे सन। ओए तेरा भला हो गया है, ओ तैनू मुबारक होवे, तेरी बेटी तो जान छुट गई है। फरमाते ने लोगो ओ बेटी दी वफात ते मुबारक देंदे सन, सानू बेटी दी वलादत ते मुबारक देनी चाहिए, सानू भी मुबारक देनी चाहिए, बेटी नू रहमत समझ। लेकिन इत्थे की हाल है, अल्लाह जानदा केड़ी केड़ी गल करिए। घर विच बेटी जम पई ते सस साहिबा ने जनाब पटका बन लिया। ओहो मैं ते उस दिन तो डरदी पईयां जी जिस दिन मैं अपने बेटे दी शादी इस मनूस औरत नाल कर दी। ये ते है ही नैशे, ये ते है ही जनाब कोई जनाब बड़ी बड़ी गंदी नस्ल दी औरत है, इहदे घर धीआं ही जम्मी जान डईयां ने। मैं ते अपने पुत्र नू कहना है इनू तलाक दे दे, ये ते बड़ी नैश औरत है, ये ते बड़ी गंदी औरत है। मैं कहना वा मां जी मैं भी तुहाडे नाल आ, एक गल मेरी भी सुन लो, मैं मनना हाँ ये मनूस औरत है, मैं मनना हाँ ये जनाब नैश औरत है, लेकिन ये ते अज बेटी जम के मनूस बन गई है, ते तुहाडी मां खरे तुहानू जम के कदों दी मनूस बन चुकी है। ये भी तो किसी की बेटी है। अगर ये नैशे ते जेड़ी मां ने तुहानू जम्मिया मां जी उनके बारे की ख्याल है? अल्लाहु अकबर। अल्लाह तवज्जो रखना जरा मेरे वीरो, गुस्सा करन दी गल नहीं, ये समझन दी गल है, ये जहालत चों निकलन दी गल है। कदी भी किसी दी बेटी नू ताना ना मारो, ये मर्दियां मेरे मालिक दियां, ये कुदरतां मेरे मालिक दियां। अल्लाहु अकबर। अल्लाह एक दूसरा मुकाम सुनिए अल्लाह दे कुरान दा। अल्लाह अल्लाह फरमाया अल मालू वल बनूना ज़ीनतुल हयाति दुनिया वल बाकियातु सालिहातु खैरुन इंदा रब्बिका सवाबा व खैरुन अमला। अल्लाहु अकबर। अल्लाह फरमाया कायनात दे लोगो अल मालू माल वल बनूना बेटे, इधर गल ते गौर करे आजे। फरमाया वल बनूना बेटे ज़ीनतुल हयाती दुनिया, ये दुनिया दी ज़ीनत है। अल्लाहु अकबर। ते अगे की फरमाया वल बाकियातु सालिहात, बाकी जेड़ा भी है वो आखिरत दा जरिया है। हजरत इमाम
قیم رحمتullah علیہ فرماتے نے، حضرت امام عمیر بن عبید فرماتے نے جڑا بل باقیات الصالحات اندے تمراد بیٹیاں نے، اللہ دسنا چاہتے نے اے دنیا دا مال دنیا تے رہ جاندا ہے، والبنونا بیٹے بھی دنیا دی زندگی تے زینت نے، لیکن جڑیاں بیٹیاں نے آخرت دا سامان بن جاندیاں نے، بیٹیاں آخرت دا ذریعہ بن جاندیاں نے۔ نبی کریم نے فرمایا، نبی پاک فرماتے نے من کان لہو سلاسن، نبی پاک فرماتے نے جس بندے نو اللہ پاک نے تین تیاں عطا فرمائیاں، تین بیٹیاں عطا فرمائیاں، انہاں دی اچھی پرورش کردے، وَأَطْعَمَهُنَّ انہاں نو کھانا کھلاندے، وَسَقَاهُنَّ انہاں نو پانی پلاندے، وَكَسَاهُنَّ انہاں نو کپڑے لے کے دیندا ہے، کھلاندا بھی ہے پلاندا بھی ہے کپڑے بھی لے کے دیندا ہے، یعنی اللہ پاک نے جنی طاقت دیتی ہے ان دے مطابق کھانا بھی کھلاندا ہے، جننے پیسے دیتے نے ان دے مطابق کپڑے بھی لے کے دیندا ہے۔ نبی کریم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، ہر عذاب دے اگے بیٹیاں پردہ بن جان گیاں، آکھن گیاں اللہ ساڈے باپ نو کچھ نہ آکھیں، ساڈی خاطر مشقتاں کردا رہیا ہے، اللہ جی اے ساڈی پرورش کردا رہیا ہے۔ اللہ اکبر، اللہ اجے بھی نہیں سمجھ آئی۔ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا فرما دیا نے میں ایک دن گھر دے وچ موجود ہوں، انج دروازہ کھڑکیا دستک ہوئی ہے تے میں جلدی نال باہر گئیاں، ایک خاتون مینوں نظر آئی ہے، اندیاں چھوٹیاں چھوٹیاں دو بچیاں نے تے فرما دیے اللہ ماں فرما دیا نے اس عورت نے میرے کولوں سوال کیتا، ماں جی میں بھی بھکھیاں تے میریاں بچیاں بھی بھکھیاں نے، کچھ کھان نو شے دے دیو نا۔ اے سنیا جے گل سنیا جے، اے بلڈگا بنان والیا تاجرہ میں تے تینوں یہ پیغام دیاں گا، چار نہیں دو بنا لیا کر تے باقی غریباں تے خرچ کر دیا کر۔ اے شادیاں تے اپنی کلاشن کوف دے وچوں 400 گولیاں چلا کے فضول خرچی کرن والیا، فضول خرچی نہ کریا کر، کسے غریب تے خرچ کر دیا کر، گھر وچ گلا بنا لے، گھر وچ جگہ بنا لے۔ میں تانوں ساریاں نوں یہ پیغام دیاں گا، تھوڑے تھوڑے پیسے جوڑیا کر، اس نیت نال میں غریباں دا بھلا کرنا ہے، اس نیت نال میں یتیم بچیاں تے خرچ کرنا ہے، اللہ پاک تیرے تے رحمتاں کرنگے۔ ماں فرما دیاں نے میں گھر وچ نظر ماریے، میں نے ایک کھجور نظر آئیے، میں کھجور پکڑیے اس عورت نوں دے دیتی ہے۔ اے گل سنیا جے ذرا، اس عورت نے کھجور اپنی تلی تے رکھ لئی تے کدی کھجور وال ویکھ دیے، کدی بیٹیاں دے چہرے وال ویکھ دیے، ایس بیٹی دے نظر پائی تے ان دے منہ تے بھی بھوک نچ دی نظر آئیے، دوسری بیٹی نوں بھی ڈاڈی بھوک لگی ہے تے بیٹیاں دی بھوک ویکھ کے ماں نوں اپنی بھوک یاد ہی نہ رہی۔ فیصلہ بادیا اس گل اندر کوئی شک نہیں دا، ماں دا جگرا رب نے بڑا اچھا بنایا ہے، ماں دی ممتا رب نے بڑی پیاری بنائی ہے، انج کوئی نہیں فکرہ کردہ جی میں ماں باپ فکرہ کر دینے۔ میں اے بھی دعا کر دیا اللہ جنہ دے ماں باپ زندہ نے اللہ صحت والی زندگی عطا فرما، اللہ اکبر۔ بلکہ میں تو انہوں یہ ایک مثال دے دیا پھر اگے گل چلانے آؤ۔ اللہ آج نوجوان نوکریاں دے مسئلے لے کے پھر دینے جی میں انہوں نوکری نہیں میرے دی۔ ایک مثال سنیے درہ، لاہور تو فون آن دے، نوجوان نو فون آیا بھی تیری نوکری دا بندو بس ہو گیا ہے، نوجوان چلا جان دے، انٹرویو لین والا انٹرویو لین دے، ہاں بھی نوکری کریں گا، جی جی میں نوکری کران گا، کنے گھنٹے جی 24 گھنٹے تینوں کام کرنا پے گا۔ نوجوان پوچھ دے اچھا کوئی سنڈے منڈے دی چھٹی بھی ہوئے گی، وہ کہندہ چھٹی بھی نہیں لب سکتی، اچھا کوئی عیش برات دی چھٹی ملے گی،
انہیں آکھیا چھٹی پھر بھی نہیں ملے گی. اچھا ایڈی بڑی نوکری ہے تنخواہ کی دیو گے؟ وہ کہندا تنخواہ بالکل نہیں لبے گی. مینوں ایمان نال دسونا کوئی بھی بندہ انج دی نوکری کرے گا کدی نہیں کرے گا. لیکن انج دیاں نوکریاں لکھاں ماواں پیاں کر دیاں نے. تیری توبن بھی تیری ماں ہے, تینوں کھانا کھلان والی بھی تیری ماں ہے. اللہ دی قسمیں رات دے 1 بجے آ کے کنڈی کھڑکانا تے کہے ماں مینوں بھوک لگی ہے, تیری ماں فوراً تینوں کھانا پھلان والی ہے. حتیٰ کہ عید دے دناں دے اندر تو اپنے یاراں دے نال کمرے وچ بیٹھا ہونا بیٹھک دے اندر, تیری ماں دا سارا دن کچن دے وچ گزر جاندا ہے. اللہ اکبر اللہ. بہرحال ماں دی نظر پئی ہے, بیٹیاں نو بھوک ڈاڈی لگی ہے تے ماں نے کھجور دے 2 ٹکڑے کر لے. ایک ٹکڑا اس بچی نو دے چھڑیا, ایک ٹکڑا اس بچی نو دے چھڑیا تے آپ بھوکیاں ہی گزارا کر لیا. تے میرے نبی آئے نے تے ماں جی ایشا زارو کی تار روندیاں پیاں نے. فرمایا ماں یوب کی کیا ایشا, ایشا کس چیز نے تینوں رلا چھڑیا ہے؟ محبوبہ میں آج ماں دا بیٹیاں نال انوکھا پیار ویکھیا ہے, آج میں انوکھا پیار ویکھیا ہے. انہیں اپنی بھوک نو یاد نہیں کیتا تے بیٹیاں دے منہ وچ کھجور ڈال دیتی ہے. تے میرے نبی نے کی فرمایا, اے سنیا جے بیٹی دی عظمت, نبی پاک فرماتے نے عائشہ اگر وہ عورت دوبارہ ملے تے انہوں میں محمد دا پیغام دے دینا ہے صلی اللہ علیہ وسلم. انہوں کہہ دینا ہے اللہ پاک نے تینوں 2 بیٹیاں عطا فرمائیاں, تو انہاں تے محنت بھی کرنی ہے, انہاں دی پرورش بھی کرنی ہے. تے جدو یہ آزمائش تیرے تو ٹل جائے گی, یعنی وقت تیرے تو نکل جائے گے نا, اللہ پاک انہاں بیٹیاں دی وجہ تو تینوں جنت دا داخلہ دے چھڑن گے. پتہ لگا کہ بیٹیاں جنت وچ جان دا سبب ہے. اللہ اکبر اللہ. توجہ رکھنا ذرا. 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا, ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا. اللہ اللہ. 2 بیٹیاں جیڑا پالے گا نالے پالے خوب سنبھالے گا. 2 بیٹیاں جیڑا پالے گا نالے پالے خوب سنبھالے گا, او تے آخرت اپنی بنا گیا. 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا. اور بیٹی خوشبو پر یا پھول لوگو, اے بھی کے بازار نہ مل لوگو. بیٹی خوشبو پر یا پھول لوگو, اے بھی کے بازار نہ مل لوگو. موتی ہیرائے انمول لوگو, طاہر مقدی گل مکا گیا. 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا. آگے چلیے ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. نبی کریم نے فرمایا, حضرت جابر بیان کر دینے, اے سنیا جی حدیثہ نبی پاک دیاں, میں شیر بھی سناواں تو انہوں نبی پاک دیاں حدیثہ بھی سناواں تے نالے قرآن بھی سناواں. نبی کریم نے فرمایا, نبی پاک فرما دینے, حضرت جابر بیان کر دینے, اللہ اللہ. نبی پاک نے فرمایا جس بندے نو اللہ پاک نے ایک بیٹی عطا فرمائی, پہلے 3 دا ذکر آیا, 3 بیٹیاں عطا فرمائیاں, اللہ پاک اس بندے نو جنت عطا کر چھڑے گا. ایک صحابی اٹھیا, سونیا جندے کل 2 ہون گیاں, فرمایا انہوں بھی جنت لب جائے گی. ایک صحابی اٹھیا, وہ کہندا سونیا جندے کل 1 ہوئے گی, فرمایا انہوں بھی جنت لب جائے گی, انہوں بھی جنت لب جائے گی. ایتھے بس نہیں بلکہ فرمایا فَأَنْ
فَأَنْفَقَ عَلَيْهِنَّ جڑا بندہ خرچ کردا ہے ایتھے دو چیزاں دا ذکر آیا جڑا بندہ اپنیاں بہناں تے خرچ کردا ہے جڑا بندہ اپنیاں بیٹیاں تے خرچ کردا ہے اے میرے جمعے دے اندر بھرائے بیٹھے ہو ویرو تسی بھی گل سن لو ذرا اپنیاں بہناں تے ظلم نہ کریا کر اپنیاں بہناں دا حق نہ کھایا کر اپنیاں بہناں تے ظلم دیاں داستاناں نہ چھڑیا کر انج نہ کیا کر تو میری بہنیں اگر میرے گھر میں جانا چاہنی ہے فلاں جگہ میرے نام کروا دے نہیں نہیں ویرا انج تے بزنس مین کریا کر دینے انج تے سیاستدان کریا کر دینے میں تینوں آ دیتا تے تو مینوں آ دے دے نہیں نہیں ویر جی بہنا تے خرچ کریں گا اللہ پاک تیرے مال وچ برکتاں پائے گا فَأَنْفَقَ عَلَيْهِنَّ اپنیاں بیٹیاں تے بھی خرچ کریا کر ماں باپ آئے بیٹھے ہو آج میں تانوں آج دے جمعے وچ پیغام بھی دے دیاں اپنیاں بیٹیاں تے بھی ظلم نہ کریا کر اللہ اللہ رزق تے اللہ پاک نے دینا ہے اپنیاں بیٹیاں دا حق نہ کھایا کر انہاں تے ظلم نہ کریا کر انج بھی نہ کریا کر کہ ساری جائیداد بیٹیاں نو وانڈ کے تے بیٹیاں نو ویسی چھڑ کے چلا جائیں انج کدی نہ کری اللہ جان دے دکھ سکھ اندر کم ہوندیاں تے بیٹیاں کم آندیاں نے میں جناب اے نہیں کہندا کہ بیٹیاں نال پیار نہ کریا کر ویر جی تو رج کے پیار کر پتراں دے نال لیکن جو دکھ بیٹیاں وانڈ دیاں نے بیٹے نہیں وانڈ سکدے اللہ اکبر اللہ پاک نے کوئی پیاری انج دا بنایا ہے اور مینوں نا ایک گل یاد آئی ایک دوست نے گل بیان کی تھی کہن لگا ایک بڑا امیر بندہ بڑا چودھری تے وڈیرا بندہ اللہ پاک نے جائیداد دیتی ہے تے دنیا تے ہی ونڈیاں پا کے چلا گیا اللہ پاک نے 5-6 بیٹے عطا فرمائے ایک بیٹی ہے 5 بیٹے نے تے زمین وانڈ کے پتراں دے نام کروا کے چلا گیا تے بیٹی نو کچھ بھی نہیں دے کے گیا اے گل سنیا جدرا حتیٰ کہ وہ بابا دنیا تو چلا گیا چودھری دنیا تو چلا گیا جدو جنازے دا وقت آیا ہے نا تے مولانا نے اعلان کیتا ہاں بھئی کسے بندے نے کلین دین کرنا ہوئے تے کھڑا ہو جائے ایک بندہ کھڑا ہویا انہیں 20 لاکھ دا چیک سامنے رکھیا لو جی میں بابا جی کولوں 20 لاکھ روپیہ لینا ہے کو بندہ دین والا تے مولانا نے اعلان کیتا ہاں بھی گل کرو نا کیڑا بیٹا جناب ذمہ چک سکدا پنجے بیٹے نیویاں پا گئے کوئی بھی نہیں بولیا ایک کہندا فلانا دے گا وہ سوچدا بے فلانا دے گا جنازے وچ لیٹ ہوندی پئیے لوگاں نے شور مچایا ہاں بھئی جلدی کرو نا کیڑا پتر ذمہ چکن واسطے تیار ہے حتیٰ کہ زمیناں بنڈل والے نیویاں پا گئے انہاں اکھاں جھکا لیاں کوئی بھی بولن واسطے تیار کوئی نہیں دا حتیٰ کہ خبراں پہنچیاں بیٹی تک اس ننی پری تک خبراں پہنچیاں نے انہیں آکھا میرے باپ دا جنازہ کیوں روکیا گیا ہے انہیں آکھا 20 لاکھ روپیہ کردہ دینا تیرے باپ نے جنازہ ادو پڑھیا جائے گا تے پری جناب بیٹی کہن لگی میرے کلو جیویں بھی ہویا میرا مکان بیچو میرا زیور بیچ دیو میں اپنے باپ دا جنازہ نہیں روک سکدی اللہ اکبر اللہ یعنی کی پتہ لگا اللہ بیٹی نہیں سہارا دیتا بیٹی کم آ گئی اس واسطے ویرو میں کوئی مخالفت نہیں کرنا چاہتا میں تے تانوں ایک شریعت دی گل پیا دسنا وا اگر زندگی دی اندر تقسیم کرنی ہے پھر برابر برابر تے نہیں پے گی اللہ ہدیہ کرنا ہے نا انہوں برابر برابر تقسیم کرنا ہے یعنی جنہ بیٹے نو اُنہ ہی مال بیٹی نو دینا پے گا جنہیں کلے پتر دے نام کیتے نے انہیں بیٹی دے نام کیتے جان گے اللہ اکبر اللہ توجہ رکھنا درا بلکہ ایک حدیث اندر تو تک آیا اللہ غیر انصافی تے میرے نبی نو بھی پسند کوئی نہیں دی اللہ دے پیغمبر بیٹھے نے
नबी पाक दे कोल एक सहाबी बैठे ने। थोड़ी देर तो बाद सहाबी दा बेटा आया, छोटा जिहा बेटा खेलदा फिरदा है ते सहाबी उठिया, ओनू जनाब चुमिया, ओनू चुक लिया, प्यार कीता ते अपने कोल बिठा लिया। फिर थोड़ी देर गुजरी है, सहाबी दी बेटी आ गई, छोटी जी नन्ही परी आ गई ते उन्हें उनदे वाल गौर ही नहीं कीता, उन्हें तवज्जो ही नहीं कीती। वाह सोहणिया मैं तेरियां शफकता तो सदके जावां, जेड़ी गल बाप ने नोट नहीं कीती और रहमत लिल आलमीन ने कर लई है। मेरे नबी दी नजर पै गई ते मेरे आका फरमाते ने, ओए गैर इंसाफियां क्यों करना है, ओए क्यों गैर इंसाफियां पिया करना है। सहाबी कहंदा सोहणिया मैं ते कोई शै वंडी कोई नहीं। नबी पाक फरमाते ने लब्बां दी मुस्कुराहट ता वंडियू, लब्बां दा प्यार ते वंडियाई। बेटा आया है ते चुम के सीने ना ला ले आई, बेटी आई है ते कुछ भी नहीं कीता, इंसाफ नहीं कीता, तू इंसाफ नहीं कीता। यारो तुसी अंदाजा करो ना, मेरे नबी ते प्यार करन अंदर भी इंसाफ है कर देने। असी जायदादां ते कब्जे कर जाने आ। अल्लाहु अकबर अल्लाह। बल्कि एक हदीस अंदर भी लफ्ज़ आए, फरमाया वज़व्वजहुन्ना वज़व्वजहुन्ना, जेड़ा बंदा अपनी बेटी दी अच्छी परवरिश करदा है, ओनू खिलांदा भी है, ओनू पिलांदा भी है, जदों जवान हो गई है अच्छा रिश्ता तलाश करके शादी कर देंदा है। इत्थे एक दो मसलियां दी गल सुन लो जरा। नबी करीम ने फरमाया बेटी दी रज़ामंदी तो बगैर बेटी दा निकाह नहीं किया जा सकदा। नबी करीम को एक औरत आई है, अल्लाहु अकबर, आकी खंसा उनदा नाम है, हजरत खंसा रज़ी अल्लाह तआला अन्हा। आकियां दी महबूब मेरे माँ बाप ने मेरा निकाह कर दिता है, मैं खुश नहीं, मेरे को पुछिया नहीं गया, जबरदस्ती निकाह कर दिता है। ऐ सुनिया जे गल सुनिया जे, फरमाया फरदा निकाह हुआ, ये निकाह ते होया ही कोई नहीं, यानी बेटी दी रज़ामंदी तो बगैर निकाह कोई नहीं दा। इसे वास्ते मेरे वीरो मैं तुहाडे नाल मुखातबा, मैं तुहानू ऐलान करना चाहना, मैं तुहाडी सलाह करना चाहना, अपनी बरादरी दियां रस्मां अपनी बेटी दे नां ठोसिया कर, अपने खानदान दे रस्मो रिवाज अपनी बेटी दे नां सौंपिया कर। अजकल पिंडां विच ये रिवाज ही चल पिया है। हुंदा की है, एक बंदे ने कतल कीता, उन्हां दे 2 मर गए, उन्हां ने इन्हां दे 3 मार दिते, इन्हां उन्हां दे 10 मारे, उन्हां ने 11 मार छड्डे। हत्ता कि एक बंदा उठिया, उन्हां आख्या जी सुलह कर लो, जी जी सुलह कर लेने आ। और जिन्हां नाल सुलह करनी है उन्हां आख्या नहीं नहीं साढ़े 10 ने जनाब, साढ़े 11 मरे ने, असी ते इन्हां दे 11 पूरे कतल करने ने। एक होर बंदा उठिया, उन्हें आख्या नहीं नहीं कतल नहीं, रिश्ता रिश्ता ले लो। हाँ हाँ इंज कर लो, चलो इंज कर लेने आ, बेटी दा रिश्ता दे दियो फिर सुलह कर लेने आ। हुण बाप गया बेटी दे कोल ते बेटी नूं जाके कहंदा है बेटीए मैनू पता है तू खुश नहीं, लेकिन मैं मजबूर हाँ। ओए कांदियां मजबूरियां तेरियां, बंदे कतल करे तू ते भुगतन तेरियां बेटियां, गलगोलियां तू चलावे ते बेटियां दे जिम्मे पा देवे। ओए तू ते बंदे मारे ओने खरे किन्नी बारी मरना है, बेटी दा रिश्ता पिया देना है, खरे उन्हें किन्ने दुख जनाब ले लेने ने। अल्लाहु अकबर। इसी वास्ते वीरो मेरे नबी ने फरमाया बेटी दी रज़ामंदी तो बगैर निकाह नहीं हो सकता, बेटी दी रज़ामंदी जरूरी है। खानदानी रस्मो रिवाज पीछे ने, मेरे नबी दी हदीस गया ते बेटियां वास्ते भी पैगाम है, औरतां ते खवातीन वास्ते भी पैगाम है। नबी करीम ने फरमाया ला निकाह इल्ला बिवलियिन, ए तवज्जो रखिया जे, ला निकाह इल्ला बिवलियिन। जिवें बेटी दी रज़ामंदी तो बगैर निकाह नहीं, इवें मां बाप दी रज़ामंदी तो बगैर बेटी दा निकाह नहीं, यानी वली दी इजाजत तो बगैर निकाह नहीं। मेरी आवाज जिथों तक पहुंच जाए, अल्लाह करे किसी दी समझ विच आ जाए। मैं अपनी बहना ते बेटियां नूं पैगाम देना चाहना वा, मेरी ये बहना कदी भी किसी दे पीछे लग के अपनी बाप दी इज्जत नूं दागदार न करिया कर। एक पासे एक लड़का तेनू 2 घंटे फोन करदा है ना, उहदे फोन वाल वेख के कदी भी अपनी
ماں دی چٹی چادر تے داغ نہ لایا کر لا نکاح الا بولین اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا سونے طریقے نال رخصت کرنا چاہیے اپنی بیٹیاں نو اور بیٹیاں واسطے بھی پیغام ہے کہ خواتین واسطے بھی پیغام ہے کہ سونے طریقے نال جدو نکاح ہو رہا ہوئے کدی باپ پیار دے رہا ہے کدی بھائی پیار دے رہے نے بھائیاں دی آنکھاں چوں آنسو پہ نکل دینے اللہ دی قسم ہے جو اس نکاح وچ برکت ہے اور رات دیاں طریقاں دی اندر کنداں ٹپ کے عدالتاں دے وچ جا کے برکت نہیں کیونکہ کنداں ٹپ کے ماں باپ دی اجازت تو بغیر نکاح کرنا یہ نکاح نہیں یہ زنا ہے بلکہ زنا ہے یا آپ لفظ سمجھئے ماں باپ دی اجازت تو بغیر بھی نکاح لا نکاح الا بولی اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا میں قربان جاواں وقت تھوڑا ہے باتاں زیادہ نے میں تینوں ایک بیٹی وکھاواں میرے نبی بھی رخصت فرما رہے نے میرے نبی بھی پیار فرما رہے نے میرے نبی بھی پیار فرما رہے نے سبحان اللہ اے بیٹی دا نام کیے سیدنا فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی اپنی بیٹی نو رخصت فرما رہے نے اپنی بیٹی نو پیار پہ کر دینے اللہ اللہ تے میرے نبی نے فرمایا بیٹی ہے مینوں پتہ ہے تیرے سر تے ماں دا سایہ کوئی نہیں تے میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیرے سر تے باپ دا بھی ہاتھ رکھنا وا تیری ماں دا پیار بھی تینوں دیندا پیا وا تے بیٹی ہے میں تیرا نکاح ایسے بندے نال کیتا ہے جندیاں جائیداداں نہیں ویکھیاں جندیاں دولتاں نہیں ویکھیاں جندا ویکھیا ہے ایمان ویکھیا ہے مینوں علی دا دین بڑا پسند آیا ہے مینوں علی دا تقوی بڑا پسند آیا ہے ویر جی اے بھی سبق دی گل ہے نا بیٹی دا نکاح کرنا ہے دنیا ویکھ کے نہیں دین ویکھ کے کریا کر ویکھی اللہ پاک کی رحمتہ کر دے تے میرے نبی تربیت فرما رہے نے میرے آقا فرما دے نے بیٹی گل سن لے اندے کل دولتاں کوئی نہیں تے علی کلوں کوئی سوال کر کے علی نو پریشان نہیں کرنا نی محمد یہ بیٹی ہے صلی اللہ علیہ وسلم تو میری بیٹی ہے ویکھی کتے کو گل نہ ہو جائے تے میں قربان جاواں میرے نبی نے انج پروشاں کیتیاں اپنی بیٹی دیاں حتیٰ کہ پھر ماں فاطمہ سیدنا علی المرتضیٰ دے گھر دی اندر دکھ بھی ویکھے نے لیکن علی دا شکوہ نہیں کیتا فیصلہ بادیا جڑیاں خاندانی تیاں ہویا کر دیاں نے نا اپنے دکھ اپنے دل دے قبرستان وچ بند کر لیں دیاں نے لیکن کدی بھی اپنے خامن دا شکوہ نہیں کر دیاں کدی بھی اپنے ماں باپ نو دکھ نہیں دیا کر دیاں اللہ اکبر اللہ ایک دن کی بنیا بیٹی فاطمہ کام کر کر کے تھک جاندی ہے نا زخم بن جاندے نے کندیاں تے باپ دے کول گئیاں اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں بھی تاڑی بیٹیاں نا کام کر کر کے تھک جانیاں نا تے جناب منوی کو غلام تے نوکر دے دیو نا تے نبی کریم نے فرمایا میں قربان جاواں اس باپ تو جڑا بیٹی دی پرورش پیا کر دائے نوکر تے غلام لوکاں نو دے رہا ہے تے وظیفے اپنی بیٹی نو پیا دے رہا ہے فرمایا بیٹا فاطمہ اپنے خامد دا شکریہ ادا کریا کر اپنے خامد دی خدمت کریا کر اپنے بیٹے حسن تے حسین دی پرورش کریا کر تے جدو تھک جائیں تیتی وری سبحان اللہ تیتی وری الحمدللہ تیتی چوتی ورا اللہ اکبر پڑھیا کرنا ویر جی آج تسی ماں باپ چاہ کر کے بیٹھے ہو میرے ویرہ کر کے بیٹھے ہو آج لکھ کے لے جائے وظیفہ اپنیاں بیٹیاں نو جا کے دس دے اللہ اکبر اللہ تے ماں فاطمہ دی اے دی پیاری تربیت کی تھی میرے نبی نے میں شروع اندر آکھے آئے نا بیٹے تے بیٹیاں دی تربیت تو پتہ لگ جاندہ ہے ماں باپ دے
کردار دی خوشبو آندی ہے اولاد دی اندر جدو دنیا تو جان لگیاں نے نا اللہ اکبر کہ آپ نے خامد علی نو بلایا فرمایا علی جی گل سنو نا جدو میں دنیا تو چلی جاواں جدو میں نو غسل دے دیو نا تے کفن دین لگو نا میرے جسم تے پہلے گاس رکھ دیا جے پہلے گاس رکھ دیا جے فاطمہ ان دی اندر حکمت کیا ہے فرمایا گل لے وے جدو اکثر غسل دے کے عورتاں نو کفن دیتا جاندا ہے نا تے عورت دی ساختاں نظراں لگ پیندیاں نے میں محمد دی بیٹیاں تے میں نہیں چاندی میری ساخت تے بھی کسے غیر مرد دی نظر پہ جاوے واہ فاطمہ اللہ اکبر کاش کوئی بیٹی سیرت بیان کیتی ہے نا جو میں کاش اندے چکو تربیت لے جاوے حتیٰ کہ میں کتاب دے اندر پڑھے آئے ماں فاطمہ جدو باہر نکلیا کر دیا سننا تے ایڈی لمبی چدر لیا کر دیا سن انہاں دی چدر زمین دے کشرتی ہوئی جاری ہوندی اور تا پوچھ دیا نہیں فاطمہ ایڈی لمبی چدر کیوں رکھ دیا جے تے ماں فاطمہ نے جواب دیتا فرمایا میں محمد دی بیٹیاں تے میں چانیاں جتھوں لنگ جاواں میرے قدماں تے نشان بھی مٹ جان میرے قدماں تے نشانہ تے بھی کسے غیر مرد دی جناب نظر نہیں پہنی چاہی دی اللہ اکبر اللہ ویرو انج کر کے بیٹیاں دی تربیت کیجئے انج کر کے بیٹی دی پرورش کیجئے اللہ دا قرآن بیان کر دے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ذکرانا و اناسا ویجعل من یشاء حکیما انہو علیم قدیر فرمایا بیٹے دین والا بھی اللہ ہے بیٹیاں عطا کرنے والا بھی اللہ ہے اس واسطے آخری انج سمجھ لو خلاصہ اس بات اندر ہے کہ اللہ پاک نے میرے نبی نو 4 بیٹیاں دے کے دسیا لوگو بیٹی زحمت نہیں بلکہ بیٹی رحمت ہویا کر دیئے اللہ کی دعا ہے اللہ سانو بیٹیاں نال بھی اللہ محبت کرن دی توفیق دے اور اولاد نو چاہید ہے اپنے ماں باپ نال محبت کرن اللہ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین